الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انا نحن نزلنا الذکر وانا لہ لحافظون صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین۔ معزز سامعین محترم، آج ہم سارے لبیک تحفظ قرآن مارچ میں شریک ہوئے اور یورپ زدہ لوگ آج بھی گھر میں بیٹھ کر کہیں گے کہ یہ لوگ باہر مسلمان آئے مال روڈ پر تو اس سے یورپ کو کیا فرق پڑا۔ میں نے کہا چلو اس سے یورپ کو فرق پڑا یا نہیں پڑا، تمہارے کان پر تو جوں رینگی ہوگی کوئی، جس سے یورپ کو فرق پڑتا ہے وہ نسخہ بھی ہم تمہیں دے دیتے ہیں۔ وہ یہ ہے کہ تم دنیا میں صدر کو لے کے، وزیر اعظم کو لے کے، اپنی تمام کابینہ کو لے کے جہاز بھر کے پاکستان کی اکانومی بچانے کے لیے چیف آف آرمی سٹاف کو بھی آگے لگا کر دنیا میں جا کر ہر ایک کے دروازے پر بھیک مانگ رہے ہو۔ کوئی تمہیں دیتا ہے، کوئی تمہیں نہیں دیتا، کوئی اپنی شرائط منواتا ہے۔ کیوں جا رہے ہو؟ کہا جی ملک کی اکانومی خطرے میں ہے، ہم ملک کی معیشت بچانے کے لیے جا رہے ہیں۔ میں نے کہا ادھر آؤ، تم کہتے ہو پاکستان کے روڈوں پہ نکلنے سے کچھ نہیں ہوتا، ایک بار باہر نکلو، قرآن کو دائیں ہاتھ میں اٹھاؤ اور ایٹم بم والے بکسے کو بائیں ہاتھ میں اٹھاؤ اور پوری کابینہ بھر کے سویڈن لے جاؤ اور جا کر کہو کہ ہم قرآن کے تحفظ کے لیے آئے ہیں۔ ساری کائنات کی نعمتیں اگر تمہارے پاؤں میں نہ آ گئی تو ہمارا نام بدل کے رکھ دینا۔ یا رسول اللہ لبیک لبیک لبیک، یا رسول اللہ لبیک لبیک لبیک، یا رسول اللہ لبیک لبیک لبیک۔ تمہیں بتاتے ہیں کہ قرآن کا تحفظ کس طرح ہوگا۔ اوئے 10 لاکھ مسلمانوں نے شہادت اس لیے دی تھی کہ ہم وہ ملک بنانے جا رہے ہیں جس ملک کے ماتھے کا جھومر لا الہ الا اللہ محمد رسول اللہ ہوگا۔ ہماری پارلیمنٹ کے اوپر کلمہ لکھا ہوا ہے، وہ ہماری جوڈیشری اس کے جناب اوپر لکھا ہوا ہے اعدلوا هو اقرب للتقوی، وہ ہمارے جناب پوری اسٹیبلشمنٹ ان کی دیواروں پر لکھا ہوا ہے وَأَعِدُّوا لَهُم مَّا اسْتَطَعْتُم مِّن قُوَّةٍ وَمِن رِّبَاطِ الْخَيْلِ۔ اور اس قرآن کو جلایا گیا مردوں، اس قرآن کو جلایا گیا ہے جس کے نام پر تمہیں ملک دیا گیا تھا۔ اندر بڑھ گئے ہو، بے شرم بڑھ گئے ہو، اور نکلو تو صحیح باہر۔ کوئی ایک بھی نہیں بولتا۔ میرے نال گل کرتے سن، میں پنجابی گل کرتے وہاں، کہتے سن جی حافظ صاحب چیف آف آرمی سٹاف بنے، انہوں نے مبارکباد دیو۔ حافظ صاحب میں تواڈے نال گل کرن لگا، تواڈی مبارکباد میرے ال ادھار ہے، جے لینی تے آؤ میں قرآن دی حفاظت واسطے باہر۔ لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک۔ تسی کہندے ہو میں ملک دا جغرافیائی سرحد دا محافظ ہاں، تے قرآن دی جغرافیائی سرحد دا کون محافظ ہے؟ نظریاتی سرحد دا تے اسی محافظ ہاں، تسی بھی حافظ ہو، اسی بھی حافظ بیٹھے ہاں، تواڈے کو قوت ہے، تسی انہوں نے کیوں نہیں بلا کے کہندے اوے ذلیلو تواڈوں ساڈے قرآن نال کی مسئلہ؟ تسی نہیں پڑھتے، اسلام نہیں لیاندے، تسی ساڈے قرآن نو کیوں جلاندے ہو؟ اس تو چنگا سانو اگ لا دیو۔ اوے تسا ہتف بنا کے رکھیا 1 2 3 4 5 6 7 8 9، اے ہتف قرآن دا لفظ ہے تے ہتف نو قرآن واسطے نہیں چلانا۔ اور اس واسطے کہ حضرت فاروق اعظم دے زمانے حضرت عمر بن مادی کرب، ایک صحابی آئے انہوں نے کہا جی عمر بن مادی کرب دی تلوار بڑی کاٹ کر دی، بڑی تیز چل دی۔ حضرت فاروق اعظم نے وہ تلوار منگا لئی مدینے چ، ایک صحابی نو دے کے جنگ بھیجا، وہ واپس آئے، انہوں نے پوچھا تلوار کیسی چلی؟ انہوں نے کہا جی گزارے لے کے ہے، اتنی تیز نہیں ہے۔ حضرت عمر نے حضرت عمر بن مادی کرب نو خط لکھیا کہ عمر بن مادی کرب تیری تلوار دی بڑی جناب مشہوری سنی سی، بڑی شہرتاں سنیاں سن، اے تا کوئی نہیں اتنا کاٹ کر دی۔ حضرت عمر بن مادی کرب نے حضرت فاروق اعظم نو جواباً خط لکھیا، کیا عمر بن مادی کرب نے تلوار بھیجی سی نال اپنا ہاتھ نہیں سی بھیجا؟ اوے ہتف چلان واسطے بھی ہتف والے دا ہاتھ چاہیدا، عبدالی چلان واسطے عبدالی والے دی غیرت چاہیدی۔ تواڈے خلاف کوئی گل کرے تو شام تک سافٹ ویئر اپڈیٹ، قرآن چل گیا انہوں تو سافٹ ویئر کنے اپڈیٹ کرنا۔
इतना तुसी जनाब बदमाश हो, अपनी बारी आवे तो तुसी कोई नहीं देखते, ना मस्जिदां देखते हो, उत्तों लेके थल्ले तक। और जनाब एक मस्जिद रहमतुल लिल आलमीन जो आवाज चलती, आओ मुसलमानों कुरान की हिफाजत वास्ते चलिए। एक जमान पार्क विचों आवाज आंदी, आओ इमरान खान की हिफाजत वास्ते चलिए। ओए कुरान की हिफाजत किन्ने करनी? तू तो कहना मैं उम्मत मुस्लिमा दा लीडर हां, जबान भी नहीं खुली कुरान वास्ते, किधर यूरोप नाराज ना हो जाए। इकबाल कहता ये ज़ाहिरान हरीम मगरिब हजार बने रहबर हमारे, उत्तों लेके थले तक सारे मगरब दे परवरदा हैं जी, जिन्होंने अंग्रेजा दे कुत्ते नवाए नो साढ़े ते मुसल्लत अन्ना। और यार गल सुनो, घर दे बाहर कोई गैरत वाला होवे ना, कोई दबदबे वाला होवे, घर दे बाहर कूड़ा नहीं सुटन देंदा हैं जी, ते एटम बम भी कोल होवे, ते जनाब 1.5 अरब मुसलमान मुर्दे भी होन नाल ते उन्हां दा कुरान रोड उत्ते रख के जला दिता जावे। ओ जनाब मुल्क जिन्हां दे मुल्क उत्ते चिंगम सटना रोड उत्ते जुर्म है, उस उन्हां रोडां उत्ते कुरान जलाया जाए। उन्हां नूं पता कि बेकारी ते हैन, असीं कुरान जलावांगे बाद चो डॉलर दे देंगे फिर चुप कर जाणगे। इन्हां तो वड्डा बेगैरत कौन है? इन्हां नूं डॉलर दे देंगे। फ्रांस ने गुस्ताखी की, उन्हां दे खिलाफ तुसां साडे उत्ते गोलियां चलाईयां, फिर ओह इमदाद लैके आए, तुसीं बेशरम बन के इमदाद रख लई। जे गैरत होंदी तां तुसीं कहंदे हो असीं मर तां सकदे हां, भुखे तां रह सकदे हां, बच्चे तां कुर्बान कर सकदे हां, लेकिन तुहाडे माल ते थुकदे भी नहीं हां। लेकिन की करिए, ये सानू रंगीले टंगरे। इकबाल कहंदा गवर्नर अब्दुल समद, ऐ गवर्नर अब्दुल समद लाहौर दा गुजरा, उसदी बेटी वो कुरान ते तलवार कट्ठा रख के पढ़दी सी। आज जनाब जेड़े सारे खाली कुरान चाहिए फिर दिन, ए कुरान दा उसूल है। उसकी वालदा ने उसने पूछा कि कुरान ते तलवार इकट्ठा रख के क्यों पढ़ती? उन्हें कहा ईद कुव्वत हाफिज़े यक दीगरन कायनात जिंदगी रा महबरन। उन्हें कहा कुरान इस वास्ते कि तलवार में जुल्म तेरा चलन पे, तलवार इस वास्ते ताकि कुरान दा रास्ता साफ करे। लब्बैक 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 या रसूल अल्लाह, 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 लब्बैक। हाफिज साहब तुहाडी मुबारकबाद मेरे को उधार है, बल्कि इस कौम को, इस उम्मत को उधार है। जे मुबारकबाद और इस कुव्वत दे नशे नाल, इस ताकत की सीट ते जड़ा आएगा, कोई सलाम करेगा, असी तो उसनू सलाम करेगा। जना हाफिज कुरान भी होवे, नाल मुहाफिज कुरान भी होवे। और सादा तो बड़ा सादा जा उसूल दोस्ती, बड़ा सादा जा, बहुत सादा सा है उसूल दोस्ती। कौशल अपना जो उनसे बेताल्लुक हो वो हमारा हो नहीं सकता। और कोई जा रहे होने जनाब अपनी सियासत बचाने वास्ते, और जनाब बेशरम थे गिनती पूरी करने वास्ते सुबह तो शाम नोटा दे बोर्ड और जनाब जमीर खरीदे जा रहे हैं। उन्हें बेजमीरा को तानु तवक्को के कुरान की हिफाजत करेंगे, उन्हें बेजमीरा को तवक्को के इस्लाम की हिफाजत करेंगे। वो इस्लाम का ता ना लेने कि मुसलमान बसते हैं। हाँ जी, वो इस्लाम का ता ना लेने जे आज ये कह दें जनाब साडा इस्लाम ना कोई ताल्लुक नहीं, तो उन्होंने तो पहले ही ताल्लुक कोई नहीं, उन्होंने तो पहले इस राह ते बैठे वो तो यूरोप। इकबाल कहता ये ज़ाहिराने हरीम मगरिब हजार बने रहबर हमारे, हमें इनसे भला वास्ता क्या है जो तुझसे ना आशना रहे हैं। ना इन्होंने इस्लाम दा पता, ना इन्होंने पाकिस्तान दा पता। कश्मीर ए दे चुके हैं, 2 टोटे पाकिस्तान दे करा चुके हैं। पाकिस्तान दी मैशत नू ओ जड़ी उम्मत है जी रोजे आमन दा 2.5% ज़कात देवे हैं जी, फिर फितराना देवे, फिर ईद आवे तो कुर्बानी देवे, फिर जिस दा दस्तक होवे, इशारा होवे, घर होवे, जनाब सैलाब होन, जलतले होन, अग होवे, आफत होवे, बला होवे, ओ कौम जनाब अतिया करे सारा कुछ। उस कौम नू बैनुल अक़वामी दरवाजे होते, कदी IMF के दरवाजे होते, कदी जनाब साम्राज्य के दरवाजे होते, कदी जनाब आलमी बैंक के दरवाजे होते, भिखारी बना देता। और भिखारी तो इन्होंने बनाया, कौम भिखारी नहीं। कौम की तर्जुमानी तो आज भी है, दिखाओ ना कैमरे, उन्होंने दिखाओ कि तुसी कुरान जलांदे हो, देखो लखा सीने में कुरान लेके आए बैठे और ये आखना है कि असी हाफिज भी हैं ते मुहाफिज भी हैं। लब्बैक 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 या रसूल अल्लाह, लब्बैक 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 या रसूल अल्लाह, लब्बैक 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 या रसूल अल्लाह, लब्बैक। ते साफ ज़ाहिर है जिन्होंने देख के भी जनाब उथे अक़वाम मुत्तहिदा देख के भी कुरान पढ़ना ना आवे, उन्हें कुरान की गल किथों करनी, उन्होंने कुरान ना ताल्लुक की होवे।
انہوں نے کی درد ہوئے کہ جناب انہوں نے دے ہوئے کہ اپنے کیس مکاؤ، اپنی جناب ڈنگ تپاؤ، اپنا بھرا واپس باہر لے آؤ اور ناہل لے آؤ واپس، اور جناب باقی اپنا خاندان بچاؤ، ٹبر بچاؤ، سارا کچھ ایک ہوئے ہو کہنا میں نے وزارت عظمہ دے دیو تو میری تہاڈی صلح، اور اے قرآن دی کنے گل کرنی، اسلام دی کنے گل کرنی، اے تا خود ظالمہ نے سورہ انفال تے سورہ توبہ خود قرآن دے نصاب چے تھے پاکستان دے کڈی، انہاں نوں پتہ کی قرآن ہوے، قرآن تاون حضرت اکرمہ جنگ یرموک کے چوکھا ویلا بن کے آ گیا، آپ ساری رات قرآن پڑھتے سن، کہندے سن ھذا کتاب رب العالمین، ھذا کلام رب العالمین، جدو قرآن تے اوکھا ویلا بنایا تے گھوڑے تو تھلے اتر آئے تے جناب چھال مار کے کیا آج واپس نہیں جانا، موت تے بیعت کرو تھے، آج قرآن دی حفاظت دی باری، ہاں جی قرآن دے حافظ جا کے جنگ یمامہ حضور دی ختم نبوت دے اتے پیرا دیندے رہن، آج بھی حافظ عدیل اور حافظ شہباز اور حافظ شہروز جیسے انہیں قرآن دی حضور دی ناموس تے حفاظت کی تھی، اور اے یاد رکھو کفر نو اے چیک کردہ کفر کہنا کتنی غیرت باقی ہے، کتنی غیرت باقی، کوئی بولیا اور یہ کدی نہیں بولن گے، انہوں نے صرف اپنے اقتدار نال پیار ہے، یہ کہنے مولوی صاحب جنگ لا کے رکھ دئیے، میں کہا تو انہوں ادھو شرم نہیں آندی جدو ماما دے پتر گھروں چک کے لے جاندے ہو صرف ایک ٹویٹ کرن تے قرآن تے جنن ہوتے جنگ نہیں لگ سکتی، کیوں نہیں لگ سکتی؟ قرآن دے جنن ہوتے جناب گل تگڑی نہیں ہو سکتی، کیوں نہیں ہو سکتی؟ اس واسطے کہ تہاڈی ذات دا مسئلہ، اے دو فیتیاں نو مسئلہ آ گیا، اے دو جناب وزیر دے خلاف گل ہو گئی، اے جناب وزیر اعظم دے خلاف گل ہو گئی، میں کہا امام الانبیاء دے خلاف گل ہوئی، ادو تسی کتے مرے رہے ہو، قرآن روڈ تے رکھ کے جلا دیتا گیا، ادو تسی کتے مرے رہے ہو، زبان نو جنبش بھی نہیں آئی، اے سب گونگے شیطان، اے صاحبزارے ساڑھے ہوتے مسلط کیتے گئے، تسی تگڑے ہو، اقبال کہندا معمار حرم باز بتعمیر جہاں خیز از خواب کرا خیز، اقبال کہندا چھڑوئے انہا کفن چوروں کو تینوں امید ہے، اے تیرے حرم دی حفاظت کریں گے، خود کھڑا ہو اور اپنے نبی دی عزت تے بھی پیرا دے، قرآن دی عزت تے بھی پیرا دے۔ لبیک لبیک یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک لبیک۔ پھر کہیں گے ہماری مجبوری ہے، ہم میڈیا پر نہیں چلا سکتے، میں کہا تسی یہ چلاؤ گے کہ ہمیں بڑا دلی افسوس ہوا ہے لیکن اس کے بدلے میں ہمیں ڈالر دے دیں، یہ تو چلا سکتے ہو نا، اس بے شرم کے وہ آپ بیان چلائیں گے ہمیں بڑا دلی افسوس ہوا ہے لیکن اس کے بدلے آپ نے قرآن چلایا، چلو ہمیں تھوڑا سا ڈالر دے دو، اب بچنا انہیں بھی نہیں ہے، انہیں گھڑ گئے اللہم آسم عددا وقتلہم بددا لا تبکی منہم احدا، اے ولی کامل دی زبان چو نکلیا، اور اے اور ترانے دی جزے جس ترانے نو حضرت خبیب بن عدی نے مقام تنین ہوتے پڑھیا کہ یا اللہ نہ سارے نو گڑ لے تے کسی نو نہ چھٹی، کلے کلے کر کے حساب لمی، ہو رہا کہ نہیں حساب سارے کو، آجے بڑھیا دا حساب باقی ہے، اور گل کیڑی ہوئی جدو ٹر جاوے سیٹ تو پیچھو یوں یوں کرنی، سارے جناب آجے او جی انہوں نے ایسے کیا، رجیم چینج کی، مداخلت ہوئی، میں کہا مداخلت ہوئی کہ نہیں ہوئی، قرآن جل گیا، اور مردودوں قرآن جل گیا، اے تو ہوئی کہ نہیں ہوئی سانو نہیں پتا، جے تو انہوں پتا تو ہوئی نہیں ہے تو قرآن جل گیا روڈ ہوتے، او تو انہوں نظر نہیں آ رہا، ایک خط لے کے ایک شیطان جناب پورے پاکستان شیطانیاں کرتا رہا، قوم بھی انہوں نے آہو جی آہو سچا، اے سارے مردودن جنہوں نے قرآن دا درد نہیں، انہوں تو بڑا کون بغیرت ہے، جنہوں نے قرآن دا درد نہیں، جنہوں نے جناب اسلام دا درد نہیں، جنہوں نے حضور بھی عزت دا پتہ نہیں، اور تکلیف ہو جائے گی، یا آپ نے ہمارے بارے بڑی سخت بات کر دیتی، میں کہا سی دسنا چاہنے ہاں، ہوتے تو لے کے نہیں ہوتے ہوئے جنہ تاؤں دا گل کرے، پچھو سارے گلہ کرتے پہن، وہ جناب بیلجیم بھاگ ہے، میں کہا ہونوں نو کی کر دیں، اقبال کہندہ ہے جرم ضعیفی کی سزا مر کے مفاجات، اور دوسری کہتے ہیں جناب آپ ایجنسیوں سے ملے ہوئے ہیں، میں کہا ایسی اس دے منن آڑے ہیں، وہ سانو دس کیا ہو اگر قوت فرعون کی در پردہ مرید، ہو اگر قوت فرعون کی در پردہ مرید، قوم کے حق میں لعنت ہے وہ کلیم اللہ ہی، ہیں جی سویرے ایتھے بھی ہوئے شامی جا کے جناب سجدہ ریز ہوئے اور معافی دے دیو، اے جناب گل ہوئے جدو سیٹ ہوئے تے اگلے نو جا کے دسیا جائے بھائی تہاڈی ذمہ داری ہے پڑھ دی، اسی انہاں دی اولاداں وچوں جنہاں دے قدمے تے لکھیا ہویا کہ یہ مٹی بڑی قیمتی ہے بادشاہوں کے خزینوں سے، ابھی تک صدا آ رہی ہے تربت کے سینے سے، اگر ذلت کا جینا ہو تو موت اچھی ہے جینے سے۔ لبیک لبیک یا رسول اللہ، لبیک لبیک۔ اتنی گل ہے کہ انہاں قرآن دی کوئی گل نہ کرنی،
انہاں اسلام دی کوئی گل نہیں کرنی، اتنے اٹھتے گھوڑے بھی غرق ہو جان، انہاں ملک دی گل کوئی نہیں کرنی، انہاں اپنے تیار رکھے ہوئے ملک اکانومی طور تے جس دن کلیپ ہویا لاؤ میرے کو خالی کورے کاغذ تے لکھا لو، اے سارے نس جان گے تسی تے میں ایتھے رہ جانا۔ اس ملک دے وارث بھی اسیاں، ہاں اس ملک دے ساڈے تے مسلط کیتے گئے جنہاں گھوڑی پان مربے لے، جنہاں جناب جائیداداں لائیاں انگریزاں کولو، جنہاں انہاں دے کتے نوائے انہاں نوں ساڈے تے آ کے مسلط کیتا گیا، جنہاں دے بچے باہر پڑھن، جنہاں دے اکاؤنٹ بینک باہر ہون، جنہاں دے علاج باہر ہون، اور جناب او کدی کہہ سکتے ہیں سویڈن نوں کہ قرآن دی کیوں اتنی بے حرمتی کیتی جے؟ انہاں دے بچے کٹ دینے باہر، انہاں دی جائیداداں باہر کٹ دینیاں، انہاں دے جناب باہروں منجنا واپس کے تسی بھی قرآن دی گل کردے ہو، تانوں تے پناہ ہی تاں دتی گئی، تہاڈا تے جینا مرنا میرا ایتھے وے، ساڈے بڑیاں دیاں قبراں ایتھے ون، انہاں دے بڑیاں دا کی ہے؟ اے تے جناب بعد چ پیک کر کے اور ٹی سی ایس کر دیندے، کی کہندے نے پارسل کر دینے، انہوں نے کی لگے اس نال، اے جناب معذب رشتے اور اے تحفظ، اے تا تہاڈا میرا نا قرآن دے نال تہاڈا میرا تعلق ہے، انہوں نے تا ماں پیو مر جانے پارسل کر دینے، انہوں نے قرآن نہ کی لگے۔ آؤ حضور دے دین دی طرف آؤ اور امت مسلمہ ساری اے انہاں بدماشاں کو جان چھڑاؤ، اے جناب منڈیاں دے تاجراں کو جان چھڑاؤ، اے دلالاں کو قومی دلالاں کو جان چھڑاؤ تے حضور دے دین نو تخت تے لے آؤ، تے اگر ایک باری کس کے گل کرنی یورپ نہ ایک باری صرف ایک باری کو یورپ نہ کس کے گل کرنی، ضرورت ہی نہیں ہو حضور دے غلاموں دے بارے دوبارہ دل دکھان دا سوچے، انہوں نے کہنا اسی سارا کچھ انہوں نے کیا یہ ہتھیار امن کے لیے ہے، ہم نے یہ لکھ دینا یہ ہتھیار رسول اللہ کے لیے، یہ ہتھیار قرآن کے لیے، یہ ہتھیار اسلام کے لیے، بس اتنا جو فرق ہے انہاں امن، اوے امن نہیں قرآن کہنا وَاعِدُّوا لَهُم مَّا اسْتَطَعْتُم مِّن قُوَّةٍ وَمِن الْخَيْلِ، انہاں دے ذریعے اپنے دشمنوں ڈراؤ، اللہ دے دشمنوں ڈراؤ تے اپنے دشمنوں ڈراؤ، یہ کہتے ہیں ہم نے امن کے لیے، امن دا تے پھر یہی کچھ ہو سکتا وہ اس دے بدلے ڈالر دیندے رہن گے۔ آؤ حضور دے دین نال کھڑے ہو جاؤ، حافظ صاحب تہاڈی مبارکباد ساڈے ذمہ ادھار ہے، اج حضور قرآن دی عزت تے گل کرو، سویرے سارے مبارکباد تانوں گھر دینا آواں گے، تہاڈے تے ذمہ داری سب نال زیادہ بڑھدی کہ تساں قرآن پڑھیا الحمدللہ کے والناس تک، تانوں قرآن دے کے زبر دا بھی پتا، زیر دا بھی پتا، اور تانوں پتا قرآن کی کہنا مسلمانہ دے بارے، اتنا کی کہنا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التی کنتم توعدون۔ دیکھو تہاڈے تو پہلے بھی نہ ہوتے تھے سن، اور چلے گئے، اور تساں بھی چلے جانا، اساں بھی چلے جانا، اگر نہ زندہ رکھنا نے تو قرآن دی حفاظت ہوتے گل کرو اور تگڑی گل کرو یورپ نال، انہوں نے کہا اسی جہو جے میاں ماڑے میاں قرآن نہیں پڑھ دے خطا کار ہاں لیکن قرآن دی ناموس ہوتے گل نہیں آن دیں گے، بس اتنی ہی تہاڈے نال مطالبہ، باقی انہاں نال سیاسی لیڑیاں نال انہاں دی کی گل ہے، انہاں نوں تساں تھوڑا جا پیر مارنا ہے نا باہر نہ جانا، تھوڑا جا پیر مارو گے زمان پارک بند ہو جان گے، کو گل کرو اگے بات کے قرآن دے واسطے گل کرو، اللہ دے واسطے گل کرو، تے اللہ تعالیٰ اس قوم نو بھی اس ملک نو بھی معاشی کراسس تو نکال دے گا۔ یاد رکھنا رب کہندا جڑا میرے حق میرے رستے ہوتے چلے، ہدایت دے رستے ہوتے چلے، پھر میں آسمان نو بھی حکم دینا کہ اپنے دروازے کھول دے، زمین نو حکم دینا کہ اپنے خزانے اگل دے، باقی سود چلاندیاں تے سارے معاملات کرنیاں، نہ ملک رہنا، نہ تہاڈیاں وردیاں رہنیاں، نہ ساڈیاں پگڑیاں رہنیاں، جے سارا کچھ سلامت رکھنا چاہتے ہو تو آؤ حضور دے دین نال اج لگ جاؤ، قرآن دی حفاظت کی اج گل کرو، اور قرآن تاؤ قرآن ہے جنہوں صحابہ نے پڑھ کے دو کیسر و کسر نوں لٹا کے رکھ دیتا، ہاں قرآن بڑیاں استارا، اور یاد رکھنا قرآن تے ہی فیصلہ جے، باقی دا ان فیصلہ تہاڈے کو نہیں ہونا، قرآن کھول کے پڑھ لینا، کم من فئۃ غلیظۃ غلبت کثیرہ، قرآن کہتا تسی، ہاں جناب قرآن کہتا تسی تھوڑے ہو گے، جناب ایک ہو گیا سی تو 10 اتے غلبہ دے دیں گے، اور 10 اتے غلبہ اس طرح ہی آ سکتا ہے، اقبال کہتا قوت سلطان و امیر از لا الہ اور حیبت مرد فقیر از لا الہ، ہاں انہاں بدماشاں نے تو پھر قرآن دی جناب توہین کرا کے بعد چو انہاں کو ڈالر لے لینے، انہوں نے پتا کہ بے غیرتن، اگر انہوں نے پتا ہوئے نا کہ غیرت مندن، کوئی ایک بھی غیرت مند ہے تو کدی بھی اس طرح گل نہ کرن، قرآن نو اس طرح نہ جلان، اللہ تعالیٰ سانو کوئی صلاح الدین ایوبی جیسا غیرت مند حکمران نصیب فرمائے، کوئی محمود غزنوی جیسا غیرت مند حکمران عطا فرمائے، کوئی جناب طارق بن زیاد جیسا غیرت مند حکمران عطا فرمائے، کوئی ٹیپو سلطان جیسا غیرت مند حکمران عطا فرمائے، اللہ تعالیٰ ساڑی نہ بے ضمیرہ کو جان چھڑائے،
اللہ تعالیٰ ساڑی سیاسی عسکری اور جناب مذہبی قیادت نو امریکہ نیٹو اور چائنا کی غلامی تو نکال کے اپنے حبیب کی غلامی عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ لبیک یا رسول اللہ لبیک